بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم وقال الله تبارك وتعالى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما ناتا نال حضور دے جوڑے اپنا تے جڑا کسے بھی قیمت چو ٹوٹدا نہیں اپنے دل دی کیاری وچ لا توحید دا بوٹا جنوں قبر دے وچ وی کوئی پھٹدا نہیں تے جیڑی جگہ تے پڑھیا قرآن جائے ڈاکو چور بھی اس مکان نو لٹدا نہیں او پاوے کلی دا نہ روے ککھ یارو ساتھوں دار کریم دا چھوٹدا نہیں ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور بالا واسطے ہے۔ جمعہ دا خطبہ اور پھر وقت بھی پورا ہوندہ ہے تو میں کوشش کرانگا کہ اپنا وقت بھی ضائع نہ کرا اور تساں دا بھی نہ ضائع کرا۔ آج دے خطبہ جمعہ اندر نبی محترم رسول معظم جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان عظمت اور رفت بیان کرنی ہے انشاءاللہ۔ اللہ نے جناب نو سید البشر بھی بنایا ہے، یہ الگ موضوع ہے۔ اللہ نے جناب نو امام الانبیاء بھی بنایا ہے، یہ الگ ٹاپک ہے۔ اللہ نے جناب نو خاتم المرسلین بھی بنایا ہے، یہ الگ عنوان ہے۔ اللہ نے جناب نو پوری کائنات دا امام بھی بنایا ہے، خاتم الانبیاء بھی بنایا ہے، یہ الگ موضوع ہے۔ لیکن آج دے خطبہ جمعہ اندر میں نبی محترم رسول معظم صلی اللہ علیہ وآلہ وسلم دی جس صفت دا ذکر کرنا ہے وہ اے وے کہ اللہ نے جناب نو شاف معاشر بھی بنایا ہے۔ سبحان اللہ، شاف معاشر۔ اور یاد رکھو شاف معاشر پہلے نمبر تے یہ سمجھنا بھی کہندے کنوں جے شخصیت نے میری اور تساں دی گناہگار امتیاں دی قیامت والے دن بڑی سفارش کرنی ہے۔ پنجابی چ کہہ لو بھی رب دا ترلا مارنا ہے، یا اللہ اے میرے امتیاں نو معاف کر، انہوں کہندے نے شاف معاشر۔ اور یاد رکھو آدم دی پوری نسل وچوں نبیاں وچوں پیغمبراں وچوں رسولاں وچوں فقط ایک شخصیت ہے
جنہاں نو اللہ نے شافع معاشر بنایا ہے وہ میرے تواڈے محبوب پیغمبر نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے بھائیو اے تے پتہ لگا نا بھی پہلی شفاعت وڈی نبی پاک نے کر لیں گے پھر اللہ اجازت دے گا صحابہ اکرام بھی سفارش کرنگے پھر اللہ اجازت دے گا تابعین بھی سفارش کرنگے پھر اللہ اجازت دے گا جناب تبع تابعین بھی سفارش کرنگے پھر اللہ اجازت دے گا رمضان بھی سفارش کرے گا تے اللہ دا قرآن بھی سفارش کرے گا سبحان اللہ سویڈن دیا کتیاں نے قرآن پاک دی توہین کی تیگے وہ کوئی منہ تاں کر کے تھوکنا چاہے تے کہے میں چاند دی روشنی نو ختم کر داں گا میں چاند تے تھوک رہے آتے تھوک چاند تک تے نہیں پہنچے گا وہ دے گندے منہ تے آپ ہوئے گا کوئی قرآن پاک دی توہین کرے تے پھر اللہ دے فضل و احسان نہ رب دی ذات ساڑی جڑی اول و آخر رب موجود ہے تے وہ سکا چلا جائے اللہ اس ظالم نو خود ہی پوچھ لوے گا انہاں دے سفارت خانے دا ایک بہت بڑا ادارہ تے عمارت وہ پیڑے طریقے نال جل کے تے راہ ہو چکی ہے اللہ نے قرآن دا بدلہ لے تھوڑا جے لیا انتقام رب خود لیندہ ہے کیونکہ اللہ فرماندے نے اے دی میں نازل بھی میں کیتا ہے تے دی ذمہ داری حفاظت دی بھی میں اٹھائیے اور میرے بھائیو کسے دی حفاظت باپ کرے اولاد دی حفاظت ماں باپ کرن اور جس قرآن دی حفاظت ہی رب نے اٹھائیے تے پھر رب تعالیٰ نال مضبوط کندی ذات ہو سکتی گے میں انشاءاللہ آج تو انہوں نبی علیہ السلام دی صفت شان بھی دسڑیں گے تے انشاءاللہ پیغمبر تے درود و پاک درود و سلام پڑھن دی شان اور درود پاک پڑھن دے فضائل بھی انشاءاللہ بیان کرنے نے میری دعا ہے کہ میں چند ہی منٹاں دے اندر جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرم دی توفیق عطا فرمائے میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے سبحان اللہ فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم ترجمہ اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم فرمایا لوگو ایک میں نبی بھیجے آئے تواڈے ول بھیجے تواڈے وچوں نسل انسانی اندروں اللہ سونیا اس پیغمبر دے دنیا تے آن دا مقصد کی ہے اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم آئے پیغمبر سونیا شیما دے ویر بن کے آئے لقد جاءکم رسول من انفسکم میرے پیغمبر آئے شمس الضحا بن کے آئے لقد جاءکم رسول من انفسکم میرے پیغمبر آئے بدر الدجا بن کے آئے لقد جاءکم رسول من انفسکم اچھا اللہ اس پیغمبر دی ڈیوٹیاں کی نے سونے پیغمبر جو آئے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم اللہ فرماتے نے جڑا میں پیغمبر بھیجے آئے اے امت نال اینا پیار کر دائے نبی پاک نو اینا امت نال میرے تواڈے نال پیار ہے فرمایا عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اے دا
ترجمہ پنجابی زبان اندر اس آیت دائند کریے عزیزن علیہ مانی تم اللہ فرماندے نے اینا تے کوئی باپ بھی اپنے اکلوتے پتر نال پیار نہیں کر سکدا جنہ پیار نبی پاک نے گناہگار امتیاں دے نال کیتا ہے اینی تے کوئی ماں بھی اپنیاں بیٹیاں واسطے نہیں تڑپ سکدی جنہ امت واسطے پیغمبر تڑپ تڑپ کے دعاواں کر دے رہنے او کدی رونداں سی بہ کے او یاراں دے وچ کدی روے کلا جا جا کے گاراں دے وچ او کنا احساس امت دا سی پیر نو ساری عمراں تا رب نو مناوندا رہیا او اللہ دے قرآن دا دوسرا مقام ہے اللہ فرماندے نے فرمایا لوگوں میں اپنے پیغمبر نو عظیم و شان پیغمبر بنا کے بھیجیا ہے اور لوگوں ویسے تے نبی پاک نے قیامت والے دن بڑیاں بڑیاں دی سفارش کر دی ہیں لیکن میں چاہندے کہ ایسے بندے 4-5 گناواں میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آؤ میں 4-5 بندے گنا دماں جنہ دی نبی پاک نے قیامت والے دن سارے انہوں پہلا سفارش کر دیئے پہلا بندہ آپ فرماندے نے جیڑا بندہ نماز اذان تو بعد آپ فرماندے نے ایسے بندے دی شفاعت ہوئے گی جڑے بندے آپ نے فرمایا دنیا کائنات دے اندر 4-5 بندے نے تے 4-5 عمل جڑا بندہ کر جائے گا اللہ دے پیغمبر نے فرمایا میں ان دی سفارش قیامت والے دن سارے انہوں پہلا کرانگا آپ فرماتے نے ذات سمیتم المؤذن فاذن پہلا بندہ کیڑا ہے جن دی نبی پاک نے قیامت والے دن سارے انہوں پہلا سفارش کر دی ہیں آپ فرماتے نے جدو مؤذن اذان دبے ذات سمیتم المؤذن فاذن مؤذن اذان دبے تے ان جو کو وہ جمیں مؤذن کہندہ ہے اللہ اکبر کوئے تے میرے سونیوں کی کہنا ہے اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد اللہ الہ الا اللہ میرے پیغمبر فرماتے نے حیال الصلاۃ حیال الفلاح پڑھن تو بعد لا حول ولا قوت پڑھ دائے آپ فرماتے نے اذان دین تو بعد آقا فرماتے نے میرے تے مقام محمود والی دعا منگ دے دعا منگن تو بعد درود پڑھ دے میرے پیغمبر فرماتے نے اذان دا جواب دین والا بندہ اذان تو بعد میرے ذات تے درود پڑھنے والا بندہ قیامت والے دن آئے گا میں دی سفارش کر دوں گا سبحان اللہ اللہ اذان دا جواب دین والے بندے دے حق اندر میری کیتی ہوئی شفاعت قبول کر کے اس بندے نو معاف کر کے تے اپنی جنت دا داخلہ عطا کر دے گا دعا کرو اللہ بانگاں دا جواب دین دی توفیق دے نمازاں سارے پڑھ لینے قرآن پڑھ لیں لیکن اذانہ دا جواب کٹ دیتا جاندہ دعا کرو اللہ پاک اذانہ دا جواب دین دی بھی مخلص توفیق نصیب فرمائے گھر دے اندر اذان ہو گئی جواب دو باہر اذان ہو گئی جواب دو سودا کنا سستا ہے او بدو پولی تے بیگم کوٹھیو اللہ جان دے اذانہ دا جواب اسی دن دے جائیے قیامت والے دن شفاعت کر کے جنت دا ٹکٹ نبی پاک لے کے دین گے سبحان نات میں سوڑا وا ایک ایسے ماجبین دی سبحان اللہ ناتاں سن لیں دے ہو نا نات میں سوڑا وا ایک ایسے ماجبین دی جگ دے حسینہ کولوں ود کے حسین دی نات میں سوڑا وا ایک ایسے ماجبین دی جگ دے حسینہ کولوں ود کے حسین دی یوسف نو جے تکے آتے انگلیاں نے کٹیاں یوسف نو جے تکے آتے انگلیاں نے کٹیاں نبی دے دیوانے آنے جانوار سٹیاں نبی دے دیوانے آنے جانوار سٹیاں سولی تے بھی بات کہندے سولی تے بھی بات کہندے ہوندے سچے دین دی جگ دے حسینہ کولوں ود کے حسین دی فرمایا لقد جاکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم
اللہ جاندا بندہ قرآن سنے نا تے سینے ٹھنڈ پہ جاندی کیوں جی پیندی ہے کہ نہیں بندہ پیغمبر دا فرمان سنے تے سینے ٹھنڈ پہ جاندی ہے تے جس بندے نو قرآن سن کے کملی والے دا فرمان سن کے ایتھے سینے ٹھنڈ نہ پوے انہوں اپنے امام دا فکر کر لینا چاہیے ہے پہلا بندہ زانا دا جواب دین والا دوسرا بندہ کیڑا جڑا نبی پاک دی شفاعت دا حقدار بنے گا میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ 5 نمازاں پکیاں پڑھدا ہے جڑا بندہ 5 نمازاں ادھر میرے ال ویکھو ادھر جڑا بندہ نمازاں 5 پڑھدا ہے جیڑا بندہ 5 وقت دا نمازی ہے اللہ دے نبی فرماندے نے میں اودی ڈائریکٹ سفارش کرانگا سبحان اللہ تہاڈا دل کردا بھی نبی پاک ساڈی سفارش کرن پھر سونےو دھیاں نوں وی نمازی بناؤ پتراں نوں وی نمازی او الطاف او ستا پیا کی ہو گیا تینوں ادھر میرے ال ویکھ یقین جانو پتراں نوں وی نمازی بناؤ دھیاں نوں وی نمازی بناؤ اے تو یقین جانو پتر نمازی ہوندے نے ابا بے نمازی ہے جے ابا نمازی ہوے تے دھیاں پتر فلماں تے ڈرامے تے لگیاں نے اللہ جاندا ہے انہاں ڈیلی ڈرامیاں نے ستیہ ناس کر کے رکھ دیتا جے گھراں دا انہاں ڈرامیاں تے فلماں نے تہاڈی غیرت دا جنازہ ساڈا کڈ دیتا جے جناب اے نہیں کہ سارے گھر جدے نے کئی فلماں تے ڈرامیاں دے پیچھے مغرب نہیں پڑھدے عشاء نہیں پڑھدے میرے نبی فرماندے نے منافق بندے دی علامت وے آپ فرماندے نے میرے صحابہ جان دے جے بندہ منافق کون ہوندا ہے اللہ دے پیغمبر دی دس دیو نہ کون ہوندا ہے فرما دیجئے منافق بندہ کون ہے آپ فرماندے نے منافق بندہ فجر نہیں پڑھے گا منافق بندہ عشاء نہیں پڑھے گا اللہ دے نبی دی صحیح البخاری دی حدیث ہے آپ فرماندے نے اسکال الصلاۃ علی المنافقین صلاۃ الفجر و صلاۃ العشاء میرے نبی فرماندے نے 2 نمازاں منافقاں تے بھاری گزردیاں نے ایک فجر دی نماز ہے تے دوجی کیڑی ہے ایک عشاء دی نماز ہے تے دوسری فجر دی ادھروں اٹھن دا ٹائم ہے تے ادھروں سون دا ٹائم ہے میرے نبی فرماندے نے اگر انہاں دونوں نمازاں دا پتہ چل جائے اے اپنے گوڈیاں دے گھٹنیاں دے بل ریڑ کے مسجد اندر آن فجر پھر بھی نہ چھڈن زور عصر مغرب عشاء پھر بھی نہ چھڈن دعا کرو اللہ 5 وقت دا نمازی بنائے تاکہ پیغمبر دی شفاعت دے حقدار بن جائے میرے پیغمبر فرماندے نے 2 ٹھنڈیاں نمازاں پڑھن والے آتے اللہ پاک نے جنت نو فرض کر دیتا ہے 2 ٹھنڈیاں نمازاں ہن جنہاں پتہ اور چپ رہن تے باقی دسو گا میرا خیال پتہ ہونا سب نو ایک فجر دی نماز ہے تے دوجی کیڑی ہے میں صدقے جاواں تہاڈے تو عشاء دی او سونیو عشاء دی نہیں اثر دی ہے نبی پاک نے فرمایا کہ فجر دی نماز ہے تے دوسری کیڑی ہے اثر دی نماز اے نہیں بھی 2 پڑھ لیاں تے 3 جی چھٹی عمر بھائی آپاں تے نا بھی 2 پڑھ انج ساڈے تے ہے نہیں بھی 2 پڑھ لو تے 5 تے کفایت ہو جائے گی نا میرے پیغمبر نے نہ دونوں نمازاں دی شان بیان کرنے واسطے فرمایا ہے اور سونےو میرے نبی فرماندے نے جنہیں فجر نہیں جنہیں اثر نہیں پڑھی او دا مال بھی تباہ او دا رزق بھی تباہ میرے پیغمبر فرماندے نے اس بندے دا مال بھی تباہ ہو جاندا ہے تے او دا دنیا دا مال تے نظام کاروبار بھی تباہ ہو جاندا ہے جڑا بندہ اثر نہیں پڑھدا اور یاد رکھو اے نمازاں آئیاں کتھوں نے بولیے کتھوں آئیاں نے اللہ والوں آئیاں تے کدوں آئیاں سن سبحان اللذی اسرا بعبدی سبحان اللہ اللہ فرماندے نے میں پاک ذات ہوں جنہیں سیر کرائی اپنے بندے نو اور سونیو میرے پیغمبر معراج تے گیا نے تے واپسی ملاقات ہوئی ہے چھٹے اسمان تے جناب موسیٰ علیہ السلام نڑ حاجی عثمان صاحب سپیکر دی سمجھ ہوندی پئی ہے کیوں جی آ رہی سمجھ تو ماشاءاللہ تے تنگ تے نہیں کر رہا ٹھیک آ رہی سمجھ میرے پیغمبر چھٹے اسمان تے ملاقات ہوئی ہے واپسی آمدیاں جناب سیدنا موسیٰ علیہ السلام نال 6ویں اسمان تے ملاقات ہوئی ہے حضرت موسیٰ علیہ السلام عرض کر دینے سونے حبیب اللہ سو رب وال گئے ہو تے رب نے تحفہ کی دیتا ہے تے میرے پیغمبر فرمام دینے موسیٰ جی رب نے 50 نمازاں دیتیاں نے
50 توبہ توبہ 50 نمازاں جی 50 نمازاں تے نبی پاک علیہ السلام نو موسیٰ علیہ السلام عرض کرن لگے سونے محبوبہ میں تواڈے تو پہلا اللہ دی زمین دا تجربہ کار نبی گزر چکے آواں میری امت تے 2 آئیاں سن تے انہاں 2 پڑھیاں نہیں سن پڑھیاں تواڈی امت نے 50 پڑھنیاں کوئی نہیں پڑھنیاں جو کرو واپس جائیے رب کے ریکویسٹ کیجئے تے نمازاں نو کم کرائیے میرے محبوب علیہ السلام کہنے تے رب کے ریکویسٹ کیتی ہے عزیز علیہ سبحان اللہ عزیز علیہ ما عنتم امت دا غم لے کے میرے پیغمبر رب وال گئے نے رب نے 10 گھٹا دتیاں نے سونے اللہ پاک نے جناب 10 کم کرتیاں نے تے 40 رہ گئیاں نے جدو 40 نمازاں رہ گئیاں موسیٰ علیہ السلام وال ملاقات ہوئی ہے موسیٰ علیہ السلام پوچھتے نے سونے کی بڑے آجے اکھے جی 40 رہ گئیاں نے میرے پیغمبر علیہ السلام نو موسیٰ علیہ السلام عرض کرے سونے 40 بھی کسے نہیں جی پڑھنیاں انج کرو واپس چلے جاؤ رب کے پھر ریکویسٹ کیجئے میرے پیغمبر گئے امت میرے تیرے واسطے گئے میرے نبی علیہ السلام گئے کسے چکر اندر 5 گھٹیاں کسے چکر اندر 10 گھٹیاں کسے چکر اندر 5 کم ہو گئیاں کردیاں کراندیاں 35 رہ گئیاں پھر 25 رہ گئیاں پھر 15 رہ گئیاں اینڈ تے بیگم کوٹیو لاہوریو بولو نا ذرا کنیاں رہ گئیاں 5 تے جدو 5 نمازاں رہ گئیاں تے میرے پیغمبر نو موسیٰ علیہ السلام عرض کر دینے سونیا کی بڑھیا جے فرمایا ان تے 5 رہ گئیاں دے تے موسیٰ علیہ السلام عرض کر دینے سونیا تواڈی امت نے 5 بھی پڑھنیاں 5 بھی پڑھنیاں آدھر کو نہیں پڑھنیاں 5 بھی پڑھنیاں 5 بھی نہیں پڑھنیاں تے میرے نبی فرماند موسیٰ علیہ السلام عرض کر دینے سونیا ایک اور چکر لاو نا تواڈی امت نے 5 بھی نہیں پڑھنیاں میرے نبی علیہ السلام فرماند دینے موسیٰ جی ہن مینوں شرم آندی ہے میرا جیسے 5 بھی نہیں پڑھنیاں میرا قادہ امتی ہے میرے نبی واپس آ رہے نے تے اللہ پاک نے اعلان کر دیتا ہے یا خمسن وخیا خمسون سبحان اللہ میرے سونیا محبوبہ تسی 5 نہیں لے کے جا رہے تسی 50 ہی لے کے جا رہے جے تواڈی امت نمازاں 5 پڑھے گی میں ثواب 50 دا دیندا رہاں گا سبحان اللہ عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم امنا امت دا خریص نبی آیا ہے پھر میں محبت نال کیوں نہ کہہ دیا اللہ اللہ نبی میرے دا حوصلہ سبحان اللہ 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 نبی میرے دا حوصلہ بیریاں تھلے بھی چادراں بچھون داریا اللہ اللہ او کدی رون دا سی بے کے او یاراں دے وچ کدی روندا سی بے کے او یاراں دے وچ او کدی روے کلا جا جا کے گاراں دے وچ او کنا احساس امت دا سی پیر نو ساری عمراں تا رب نو منوندا رہیا اللہ اللہ ہن تیسرا بندہ دیکھنا تیسرا کیڑا ہے جدی نبی پاک نے سفارش کر دیئے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد ذرا پیار نہ پڑھئے صلی اللہ علیہ وآلہ وسلم آپ فرماندے نے جڑا بندہ صبح دے وقت میری ذات تے درود پڑھدا ہے جڑا بندہ شام نو میری ذات تے درود پڑھدا ہے سورج اگے تے درود پڑھدا ہے سورج ڈوبے تے درود پڑھدا ہے اکھاں کھولے تے درود پڑھدا ہے اکھاں بند کرے تے درود پڑھدا ہے دن دے اجالے اندر درود پڑھدا ہے رات دی تاریخی اندر درود پڑھدا ہے میرے پیغمبر فرماندے نے قیامت دا دن ہوئے گا صبح شام درود پڑھنے والا بندہ قیامت والے دن آئے گا آپ فرماندے نے میں دی سفارش کر دوں گا سبحان اللہ تے اللہ درود پاک پڑھنے والے بندے دے حق دے اندر میری کیتی ہوئی سفارش قبول کر کے تینوں معاف کر کے تے اپنی جنت دا داخلہ عطا کر
کر دے گا۔ سبحان اللہ میرے سونیو، درود پاک پڑھن دے لکھاں فائدے نے، ہزاراں فائدے نے، تے ارباں تے کروڑاں فائدے نے۔ اللہ جاندا میں درود پاک دے فوائد بیان کرنے شروع کر دواں، دن مک جائے، جمعے دا وقت مک جائے۔ آؤ سونیو میں چاند ایک فائدے درود پاک دے بیان کراں، کیونکہ درود پڑھنا ہے تے پیغمبر نے شفاعت کرنی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے پیغمبر نے فرمایا درود پاک پڑھن دا ایک فائدہ، جیڑا بندہ جنہ زیادہ نبی پاک فرماندے نے میری ذات تے درود پڑھے گا، اس بندے نو اونا رب قریب کر کے تے اودیاں دعاواں بھی اونیاں جلدی قبول کرے گا۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ درود پڑھدا رب اودیاں دعاواں جاگ دیو ماشاءاللہ، اللہ پاک اودیاں دعاواں بڑی چھیتی سن دے نے۔ سبحان اللہ۔ کیڑا بندہ ساڑھے وچوں جڑا کہے میں دعا منگا تے اللہ میری سنے نا، اسی کہنا یا اللہ ادھروں منگ دے جائیے ادھروں عطا ہوندا جائے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن میں دعا منگن لگا ہاں تے سامنے نبی پاک آ گئے نے۔ سبحان اللہ۔ تے میرے پیغمبر دے سجے صدیق تے کھبے فاروق ابن مسعود فرماندے نے میں دعا منگ رہا ہاں، اچھی اچھی انداز اندر منگ رہا تے پہلا میں اللہ دی حمد و ثنا بیان کیتی ہے، بعد اندر میں نبی پاک دی ذات تے دعا اندر درود پڑھے آئے۔ آپ فرماندے نے ابن مسعود اے جڑا دعا منگن دا تو طریقہ اختیار کیتا ہے، یعنی کہ پہلا اللہ دی حمد کیتی آ، بعد اندر تو میری ذات تے درود پڑھے آئے۔ ہن دعا دے اندر تو میری ذات تے درود پڑھ لے آئے، سل توتا ہوں سبحان اللہ، سل توتا ہوں ہن طریقہ کائنات دا تیرا دعا منگن دا رب نو اتنا پسند آیا ہے، ہن تو جو منگدا جائے گا رب عطا کردا جائے گا۔ ہن دعا کر جو منگے گا رب۔ سونیو دعاواں دی قبولیت چاہندے ہو تے درود پڑھو۔ آؤ میں درود پاک دا فائدہ کور بیان کراں۔ کوئی شوگر دا مریض ہے تے سنے، کوئی دمے دا مریض ہے تے سنے، کوئی دل دا مریض ہے تے سنے۔ بڑے بڑے ہسپتالاں وچوں جواب لے کے آن والے مریضاں تک پیغمبر دا پیغام پہنچائیے۔ میرے پیغمبر فرماندے نے جیڑا بندہ میری ذات تے نہ درود پڑھدا ہے، اللہم صلی علی محمد وعلی آل محمد، میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ صبح و شام کثرت دے نال اتنا درود پڑھدا ہے، اللہ پاک اس بندے دے جسم دے وچ بیماری رہنی کوئی نہیں دیندا۔ اللہ پاک دے جسم وچ بیماریاں تے انشاءاللہ ہونے درود پڑھنا ہے۔ سبحان اللہ پڑھنا ہے نا، کیونکہ ساڈا تے امام ہے مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، آقا تے درود تے سلام پڑھیے، ہر گھڑی ہر صبح شام پڑھیے، پڑھے آپ درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اور سونیا جڑا بندہ تے دعا درود پڑھنا ہے، آپ فرما جڑا بندہ درود ابراہیمی پڑھدا ہے، اللہم صلی علی محمد آندہ ہے نا ماشاءاللہ، اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید۔ اللہ دے غم دور کر دیندہ ہے۔ ابی بن کعب نبی پاک نے فرمایا اللہ پاک درود پڑھن دی برکت اذن تکفہ
ہمکا او بھئی سونے دعا اندر کچھ نہیں منگے گا بس درود ہی پڑھدا رہے گا اے دے بدلے اللہ تیرے غم دور کر دے گا اللہ تیرے گناہ بھی معاف کر دے گا سونے درود پڑھیا کرو اور ایک دوسرا درود بھی ثابت ہے آپ فرماتے ہیں میرے صحابہ میری ذات تینج بھی درود پڑھنا ہے اللہم صلی علی محمد ایک تیسرا درود بھی ثابت ہے آپ فرماتے ہیں میرے صحابہ میری ذات تینج بھی درود پڑھنا ہے اللہم صلی علی محمد وعلا آل محمد وبارک وسلم وصلی علیہ دعا کرو اللہ نبی دی ذات تے درود پڑھن دی توفیق نصیب فرمائے ایتھے ساڑھے جھگڑے ہی نہیں مکدے وہابیاں دی مسیت ہے سنیاں دی مسیت ہے دیوبندیاں دیئے اور تسی وہابی رہو اپنی جگہ تے دیوبندی رہو پراو اپنی جگہ تے اور نہ مسجد وہابیاں دی نہ مسجد سنیاں دی نہ مسجد دیوبندیاں دی نہ جناب اہل تشیع دی اور مسجد رب دا کر دے اور کر رب دا دے حق سب دا دے حکے دی نڑی تے باپے کٹھے نے بندے کٹھے نے تے جے مسجد آ جائے تے بابی سنی کر چھڑنے آ حکے دی نڑی نو چنگن لگیا کسی آج تک ایک کیا ہوئے نو بابی چنگیا تے میں کیوں چنگا میں تے سنیاں او تھے انہوں کچھ لگ دے نو سارے چنگی جان کے دعا کرو اللہ سانو سارے انہوں کٹھیاں کر دے ہو سکتا ہے ویسے کیوں جی سمیع اللہ ساجدہ تے میں اللہ دے فضل میں نو اللہ پورے ملک چ لے کے جا رہے ہیں تے میں تے کہنا بابی سنی دیوبندی پراو تو انہوں رب دا واسطہ کٹھے ہو جو ویکھو قرآن پاک دی توہین ہوئی ہے یقین جانو دو چار مولوی نکلے نے نہ کالجاں جو کو نکلے ہیں نہ یونیورسٹیاں جو کو نکلے ہیں چاہیے سی کہ پوری امت سراپا احتجاج بڑھ دی تو انشاءاللہ جب تک ساڑھے جسم و جان جسم دن در جانے انشاءاللہ سی انہا دا مقابلہ بھی کرانگے تو انشاءاللہ ایک قرآن دی شان بھی سنان دے روانگے مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہارا او میں قرآن دے ایک سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے کلام خدا نو جنہ سی نلایا انہ لئی جگ وچ بہارا بہارا ایک ہور بندہ یقین جانو جڑا بندہ نبی پاک نے فرمایا میری شفاعت دا حقدار بننا چاہتا ہے وہ قرآن پاک ترتیب دے نال پڑھیا کرے دعا کرو اللہ پاک سانو قرآن بھی ترتیب نال پڑھن دی توفیق نصیب فرمائے یہ بندہ بن گیا جے تیسرا چوتھا نبی پاک فرماتے نے جڑا بندہ جت قرآن پاک ترتیب نال پڑھدا ہے قرآن سونے انداز نال پڑھدا ہے میں اس بندے دے بھی قیامت والے دن سفارش کر دواں گا نبی پاک فرماندے نے جڑا بندہ 10 مرتبہ قل هو اللہ پڑھدا ہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اون دے نام دا جنت وچ ایک گھر بن جاندا ہے تے جیڑا بندہ 20 مرتبہ پڑھے 2 گھر بن جاندے نے تے جیڑا بندہ 30 مرتبہ پڑھے 3 گھر جیڑا بندہ 50 مرتبہ پڑھے جناب 50 مرتبہ پڑھنے والے واسطے 5 محل سیمنٹ بھی نہیں لگا بوریاں سیمنٹ دیاں بھی نہیں لگیاں ریت بھی نہیں لگی بس قل هو اللہ پڑھنا رب جنت مکان بنا رہا ہے حضرت عمر عرضہ کر دینے سونے محبوبہ کیا واقعی قل هو اللہ پڑھنا اللہ جنت وچ محل بناندا ہے پھر میں تیارے لگا ویلا بیٹھا قل هو اللہ ہی پڑھدا رہواں گا میں تے اللہ دی جنت دا عمر کلا ہی مالک بن جاواں گا میں کلا ہی مالک بن جاواں گا میرے نبی مسکرائے آپ فرماندے نے اوے عمر پیاریا تو قل هو اللہ پڑھدا پڑھدا تھک تے سکنا میں لیکن کائنات دا رب تیرے جنت وچ محل بناندا کدی نہیں تھک سکدا تو میری ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ قرآن پڑھن لگیاں گھر وچوں نکلیاں تے جدوں مسجد نبوی دی جناب دیوار دے قریب پہنچیاں نے
ایک نبی دا صحابی ہے تے نبی پاک دا شاگرد قرآن پڑھ رہا ہے، او دا سونا انداز اتنا ہے، اماں فرماندیاں نے میں قرآن سن لگ گئیاں، میں نو کام بھول گیا تے میں اس قرآن پڑھنے والے دا قرآن سن رہیاں۔ قرآن سن دیاں ماں جی فرماندیاں نے میری آنکھاں وچوں ہنجو نکل آئے تے میں رون لگ پئیاں۔ ادھروں نبی پاک علیہ السلام آ گئے، آپ فرماندے نے ما یبکی کی عائشہ رون دی وجہ کی ہے؟ سونیا محبوبہ ایک تواڈا شاگرد اتنا سونا کر کے قرآن پڑھ رہا ہے کہ رونا آپ ہی آ رہا ہے تے میرے نبی بھی سنیا قرآن تے اللہ دے پیغمبر دیاں وی اکھیاں ڈل پئیاں۔ میرے نبی چل دیاں مسجد نبوی دے اندر پہنچے نے، سبحان اللہ کی ویکھے ہے؟ میرے نبی دا ایک صحابی ہے جدا نام ابی بن کعب ہے، رب دا قرآن پڑھی جا رہے ہیں تے میرے نبی ابی دا قرآن پیچھے کھڑے ہو کے سن دینے پہ تے میرے نبی نے بے ساختہ خوشی دے نال چہرہ سمامنا بن کر لے آئے، اللہ میں تیرا کننا کو شکریہ ادا کراں جس رب نے میری امت دے اندر سونیا تو انیاں سونیاں آوازاں والے کاریاں نو پیدا کیتا ہے۔ ابی نے قرآن پڑھنا بند کرتا، آقا جی میں نو شرم آمدی ہے، فرمایا میرے سونیا پڑھنا قرآن۔ ادھروں جبریل میرے پیغمبر کو آ گیا سونے آگے تے ابی بن کعب قرآن پڑھ رہا سی، ہن رب نے مینوں پیغام دیتا ہے، ہن میرے سونے محبوب نو کہنا جا کے اگے تواڈا شاگرد قرآن پڑھ رہا سی، ہن شاگرد دا استاد تے روحانی باپ، ہن سونیا تسی ابی نو قرآن پڑھ کے سناؤ۔ اللہ دے پیغمبر نے جدوں یہ گل کیتی ہے ابی رون لگ پیا، سونیا کہ عرشاں تے واقعی رب نے میرا نام لے کے آکھیا کہ میرے ابی نو کہو قرآن، ابی نو تسی قرآن پڑھ کے سناؤ۔ فرمایا ہاں ابی اللہ نے تیرا نام لے کے آکھیا میرے سونیا ہن تسی ابی نو قرآن سناؤ۔ ابی کہندا سونیا پھر میرا تے تذکرہ مالک کائنات نے بھی کر دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ، قل هو اللہ احد نالے اللہ صمد، اچھی شان والیا لم یلد ولم یولد نالے کفوا احد، دو جہان والیا زکریا تائی بڈھے وارے تے بچڑے کون آتاندا، اللہ بڈھی بی بی کبھی ہو گئی تے کون جے رون کا لاندا، لم یلد ولم یولد نالے کفوا احد، دو جہان والیا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ شیخ الحدیث و تفسیر حافظ عبدالسلام پٹھوی صاحب رحمت اللہ علیہ ماضی قریب نا انتقال کر گئے نے، دعا کرو اللہ حافظ صاحب دی آخرت بہتر فرمائے۔ انہوں نے باڑے سنیا وقت ولی سن، اللہ دے نیک بندے سن۔ حافظ صاحب نے صبح فجر تو بعد ایک سپارہ پڑھنا، دوپہر نو بھی ایک سپارہ تے شام نو بھی ایک سپارہ، تے روٹی انہی دیر نہ کھانی جب تک قرآن دا ایک سپارہ نہ پڑھ لینا۔ تے حافظ صاحب فرما دینے میں پہلا اے روحانی غذا ہے جسم دی، قرآن تے ذکر ذکار اے روحانی غذا ہے، فرمان دینے میں پہلا اپنے روحانی جسم نو غذا کھوانا ماں تے بعد دے اندر اپنے جسمانی جسم نو روٹی دینا ماں۔ دوپہر دے ٹائم بھی ایک سپارہ پڑھنا روحانی جسم نو غذا پھر جسمانی، تے او دن جدوں قرآن دا ایک سپارہ نہ پڑھیا جانا حافظ صاحب نے افاقہ کر لینا کہ میں اپنے روحانی جسم نو غذا دیتی نہیں تے میں روحانی جسم دے نال غذا جسمانی جسم نو بھی نہیں دینی، کیونکہ جسمانی جسم نے کھا کے کی کرنا روحانی نو پہلا جسم نو غذا دینی چاہیے۔ دعا کرو اللہ پاک سانو انج دا پیار قرآن نال نصیب فرمائے۔ نبی محترم فرماندے نے قیامت دا دن ہوئے گا
اللہ پاک مینوں ایک بلند ٹیلے تے کھڑا کر دے گا سبحان اللہ تے میرے صحابہ جان دے جو جگہ کیڑی ہوئے گی فرمایا بابا اس مقام محمودن اللذی وعدتا اللہ منو مقام محمود تے کھڑا کرے گا مقام محمود اللہ دے عرش دے نیچے ایک جگہ جڑی ایک بندے نو رب نے دینی ہے او نبیاں رسولاں وچوں میرے تواڈے پیغمبر نو ملے گی صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے جدوں اللہ منو مقام محمود تے کھڑا کرے گا پھر اللہ منو ایک سبز رنگ دا قیمتی لباس پہنا دے گا ادھر میرے ال ویکھو سبز رنگ دا قیمتی اللہ لباس پہنائے گا جدو اللہ مینوں سبز رنگ دا قیمتی لباس پہنا دے گا پھر اللہ مینوں گناہگار امتیاں دی شفاعت دی اجازت دے دے گا سبحان اللہ تے میرے پیغمبر فرماندے نے جس میرے امتی دے دل دے اندر ایک رائی دے دانے دے برابر بھی ایمان ہوئے گا میری شفاعت دا انہوں بھی فائدہ ہو جائے گا روایت صحیح البخاری اندر آپ فرماتے نے میری امت دے 70,000 بندے بغیر حسابوں جنت نو جان گے 70,000 بندے انشاءاللہ جانا نا انہاں وچ وہ 70,000 تے بیگم کوڑا بدو پوڑی دا ایک محلہ ہی ہو جانا ہے وہ 70,000 تے آپاں دا ایک محلہ ہو جانا ہے تے میرے پیغمبر نے ہاتھ چک لینے سبحان اللہ ادھر دیکھے دے آجے میرے پیغمبر فرماندے نے یا اللہ 70,000 تے بندے بڑے تھوڑے نے میری امت لکھاں اندر ہوئے گی کروڑاں اندر ہوئے گی ربا نا سونے ربا میری امت دے اس تو بھی زیادہ کیتے جب بندے بغیر حسابوں جنت نو جانے چاہی دینے میرے پیغمبر رو پیانے تے رب نے دوسرا آرڈر جاری کر دیتا ہے سبحان اللہ فرمایا میرے سونے محبوبہ جڑے 70,000 بندے تواڈی امت دے بغیر حساب جنت نو جان گے تواڈا رونا امت واسطے ویکھ کے میں اعلان کر دیتا ہے انہاں 70,000 دے اندروں ایک ہزار نال میں 70,000 بندے ہور بھیج دواں گا ہن 70,000 نو ضرب دیو 70,000 نال گل جا کتھے پیندی گے میں تہاڈا بھائی سمیع اللہ ساجد صاحب کٹ کے آیا اللہ جاندہ تھے تے میتھ تے سائنس تے کلکولیٹر دا دماغ بھی جواب تے جائے جان دیو 70,000 ضربے 70,000 بندے کنے بن دے نے ادھر ویکھو میرے سنی پراؤ اہل حدیث پراؤ سارے میرے ال ویکھو 70,000 ضربے 70,000 بندے بنے 4 ارب تے 90 کروڑ سبحان اللہ 4 ارب تے 90 کروڑ 4 ارب تے 90 کروڑ میرے پیغمبر دی شفاعت دے نال میرے پیغمبر دی دعا دے نال قیامت والے دن سونے نبی دے اسی 4 ارب 90 کروڑ امتی بغیر حسابوں جنت نو جاواں گے سبحان اللہ کہو بھیجاں تیرے تے درود تے سلام سونیا سبحان اللہ بھیجاں تیرے تے درود تے سلام سونیا وچ دنیا دے تیرے جے حلال کوئی نہ او شاید نالوں ود تیرا حوض کوثر دے جام سونیا بھیجاں تیرے تے درود تے سلام سونیا او جنت نالوں ود کے دید تیری سونیا ہر مومن پکائے مرید تیرا سونیا آیا بن کے تو کائنات دا انعام سونیا بھیجاں تیرے تے درود تے سلام سونیا آؤ میں گل مکدی مقامہ فرمایا لوگو میں ایسے پیغمبر دی عظمت نو قرآن اندر بیان کیتا ہے اور جنہ دی فجر اللہ جنہ دی زور اللہ جنہ دی اثر اللہ جنہ دی مغرب اللہ جنہ دی شاہ اللہ اور جنہ دا نوری مکھڑا بیکھن نو جنت دیاں حوراں بھی ترس دیاں رہندیاں نے فرمایا وما ارسلناک سبحان اللہ الا رحمتا للعالمین 1:30 بج گیا ہے تے جو گسا نہ کرو 2 5 4 7 منٹ ہوتے جو ہو جان تے پریشان تے نہیں تسی کیوں جی گسا تے نہیں کرنا عمر صاحب بھی بیٹھے نے نا کیونکہ ماشاءاللہ اللہ پاک انہاں دی مسجد دی محنت نو قبول فرمائے
تے میرا دل کردا ہے میں تانوں ایک اور نبی پاک دی نعت شریف سنا دیاں ہائے ہائے جیڑے کہندے سی مراں گے نال تیرے تے انہاں ہی جتیاں بازیاں واریاں نے او جڑے ترس دے سن دید نو دن راتی انہاں ہی جتیاں بازیاں واریاں نے اور توجہ کرنا تے جدوں خزانے آ کے باغ وچ او وال کھولے تے پنچھی اڑ گئے مار اڈاریاں نے او محمد بوٹیا جھوٹا آئیے جگ سارا تے کملی والے دیاں اچیاں یاریاں نے میں نو کھلا رہا تسی ہوتے ہوئے میں صحیح طریقے تو ویخ بھی نہیں سکتا ادھر بینا کہ ادھر بینا ہم محمد بوٹیا جھوٹا آئیے جگ سارا تے کملی والے دیاں اچیاں یاریاں نے رب تو وچ عرب دے سونا او چن آیا وچ عرب دے سونا او چن آیا جدی واہبل پیش کوئی نہیں رب تو کٹ تے سب تو ود لے کے سونا اور رتبہ بلند آیا میرے نبی دا سونا نام جد وچ دو میماں اسی پڑھ دے درود و سلام جد وچ دو میماں صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم تے میں اپنا بھی اظہار کر دیاں حضرات ساڈے ساریاں دے پیر نے جنہاں دا کلمہ وہابیاں پڑھیا دیوبندیاں پڑھیا سنی بھراواں پڑھیا ساریاں نے پڑھیا اور ساڈا پیرو پیرے جدی دنیا تے نظیر ہی کوئی نہیں ہاں پیر میرے دیاں تماں جگ وچ پیاں نے حق دیاں کرنا لیندے چڑھ دے گئیاں نے ہاں جڑے میرے نبی دے نیڑے آئے نے او سینے لا کے سونے کول بٹھائے نے ہم مکھڑا ویخ کے کلمہ پڑھ لیا کئیاں نے ہم مکھڑا ویخ کے کلمہ پڑھ لیا کئیاں نے پیر میرے دیاں تماں جگ وچ پیاں نے نبی پاک دی شفاعت اللہ سارے انہوں نصیب فرمائے تے آخر تے نبی پاک جس پیغمبر نے شفاعت کرنی ہے اس پیغمبر دا اخلاق بھی سونا سی بولو دا اخلاق بھی شخصیت دا اخلاق بھی تے اسی ایک دوجے نے کوڑ نال وینے ہاں تے جے آ جائے کوئی اسلام دا دشمن تے انہوں بڑا چنگے طریقے سلام لینا ہاں جی کی حال ہے ٹھیک ٹھاک ہو بچے پچھے تے جے کو اپنا آ جائے تے اسی آنے بھابی ہندہ ہے سنی ہندہ ہے دیوبندی ہندنال سلام بھی نہیں لینا او سونیا نبی پاک دی تے صفت ہے آپ فرمامتے نے کسے عیسائی دے نال بھی بے کے کھانا پہ جائے تے کھا لو اسی آنے آپس ہی نہیں کھانا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیسے بندے دا اخلاق ہوئے گا جنت میرا گوانڈی ہوئے گا سبحان اللہ ایک بندہ میرے پیغمبر کوڑا میں اخلاق دی گل دسن لگا بس گل ختم کر لگا اخلاق دی گل اخلاق دی میرے پیغمبر علیہ السلام کو ایک رمضان دا مہینہ ایک بندہ آیا کہندا سونیا میں لٹیا گیا میں ماریا گیا میں تباہ ہو گیا میں برباد ہو گیا ہاں آقا نے فرمایا کی ہویا ہی کہندا سونیا روزہ رکھیا سی تے بیوی گھر کلی سی تے میرے کولوں غلطی ہو گئی ہے یعنی کہ میں ہور روزے دی حالت اندر اپنی عورت دے کول چلا گیا تے میرے پیغمبر فرماندے نے انج ایک غلام آزاد کر دے اللہ پاک تیرا گناہ معاف کر دے گا کہندا سونیا میں بڑا ماڑا ماں میرے نبی فرماندے نے 2 مہینے دے روزے رکھ اللہ کریم تیری غلطی معاف کر دے گا کہندا سونیا دی بھی طاقت نہیں رکھدا آپ فرماندے نے 60 مسکیناں نو کھانا کھوا دے اللہ پاک تیرا گناہ معاف کر دے گا کہندا دی بھی طاقت نہیں کھجوراں تحفے تا نہ میرے پیغمبر دی مسجد نبی اندر ایک بندہ کھجوراں لے کے میرے
پیغمبر کو آیا میرے نبی فرماتے نے وے کتھے وے گناہگار جدے کڑوں گناہ تے غلطی ہوئی ہے او مسجد نبی دی نکر اندر بیٹھے ہے کہندا سونیا میں آوے سا فرمایا ادھر آ جا کھجوراں لے جا اپنے محلے دے غریباں اندر کھجوراں بانٹ دے اپنے محلے دے غریباں اندر کھجوراں تقسیم کر دے تے اللہ پاک تیرا گناہ معاف کر دے گا چاہیدا تے اسی کھجوراں چکدا تے جا کے بانٹ دیندا کہندا سونیا کی فرماندے جے آ فرماندے نے میں کہیا کھجوراں لے جا تے محلے دے غریباں اندر کھجوراں بانٹ دے تے کہندا سونیا جے گل سچی پوچھو تے پولا جا منہ کر کے کہندا سونیا سارے محلے چوں میرے نال وڈا غریب ہی کوئی نہیں اگے سارے محلے چوں میرے نال وڈا غریب ہی کوئی نہیں فدا بسامہ نبی پاک دی گل سن کے ہس پیندے نے تسی بھی مسکرا پو میرے پیغمبر ہاں جی غریب ہی کوئی نہیں جی غریب ہی کوئی نہیں پورے محلے اندر میرے مصطفیٰ دی گل سن کے ہس پیندے نے تے مسکرا پیندے نے نال فرماندے نے جاؤ کھجوراں بھی گھر کھا لو تے رب کریم گناہ بھی معاف کر دے گا بالمؤمنین رؤوف الرحیم یزدانی شہید نے عربی دے اندر سونے نبی دی نعت پڑھی ہے یتیم حسین جمین کریم طبیب علیکم رؤوف الرحیم مزمل مدثر نعت مصطفیٰ مزمل مدثر معلا مقام ایسے نبی پہ ہو لاکھوں سلام تے کی کہنا میں تانوار دیواں تے میں مسئلے بھی تو انہوں سنان دیا میں نے دوستان نے کہا جی نعت رسول بھی سنائی تے اسی نعت منکر تے نہیں انشاءاللہ اسی قربانہ نعت مصطفیٰ دے میں تانوار دیواں تے میں منوار دیواں مدینے دے چان تو میں چانوار دیواں میں اولاد پینا پائیوار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں اوہ دی جتی اتوں میں پگوار دیواں حضرت انس فرماتے ہیں لوگوں میں 10 سال اب لسوں حضرسا سرے تے گنڈ آخری حدیث سنو تے میں جناب خطبہ ختم کراں حضرت انس فرماتے ہیں میں 10 سال اپنے پیغمبر دیاں جتیاں سدیاں کیتیاں نے انہاں 10 سالاں دے اندر نبی پاک نے مینوں اف تک دا جملہ بھی نہیں بولیا ایک دن انس فرماتے ہیں نبی پاک نے مینوں کام بھیجیا تے میں رستے اندر بچے اندر کھیلن لگ گیا مینوں کام بھول گیا تے اللہ دے پیغمبر سوچ دینے انس آیا ہی کوئی نہیں اتنی دیر گزر گئی ہے انس فرماتے ہیں اللہ دے پیغمبر میرے پیچھے آ گیا میں نے تلاش کرنے واسطے توجہ تے انس فرماتے ہیں میری نظر نبی پاک آمدیاں میرے نبی پاک دے چہرے تے پہ گئی ہے میرے پیراں تھلو زمین نکل گئی ہے انس ہون تیری خیر کوئی نہیں اللہ دے پیغمبر نے تے تینوں کام بھیجیا تے تو رستے اندر بچے اندر کھیلن لگ گیا انس فرماتے ہیں اتنی دیر نو اللہ دے پیغمبر میرے قریب آئے تھے انج گردن تو پکڑ لیا نال فرماندے نے مسکرا کے یا انیس دا مطلب ہے او میرے چھوٹے جے انس اوہ میں تینوں کیڑے کام بھیجے تے تو کدھر ٹردا پھرنا ہے او صفت انج انس نے بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے تے سونے آقا شفقت کمال کیتی بھائی سلیم سونے آقا شفقت کمال کیتی ہے کدے مینوں چھڑکے آتے دبایا ہی نہیں مکی جے مدنی جے جگ وچ آیا ہی نہیں اور اللہ والوں ایسا اخلاق پایا ہے صادق الامین سونے لقب پایا ہے اور انہاں نو بھی آقا سینے نال لایا ہے او بیگم کوٹیو انہاں نو بھی
تک تو اپنی اپنے بھرا نو سینے نال نہیں لاندا تو اپنیاں بھیناں تے سر تے ہاتھ نہیں رکھدا اور انہاں نو بھی آقا سینے نال لایا اے کنہاں نو جنہاں کدے ہس کے بلایا ہی نہیں مکی جے مدنی جے جگ وچ آیا ہی نہیں او سونیو زندگی دا کی پتہ ہے کیڑے موڑ تے مک جاوے تے کیڑے موڑ تے میرے تواڈے ساہ پورے ہو جان یقین جانو جڑے کہندے سن ساڈے تو بغیر دنیا نہیں چلے گی جڑے کہندے سی ساڈے تو بغیر کاروبار نہیں چلے گا جڑے کہندے سی ساڈے تو بغیر دکاناں نہیں چلن گیاں یقین جانو 1912 دے اندر ٹائٹینک جہاز ڈوبے ہے تے انہیں ظالم نے دعویٰ کیتا ہے اے ٹائٹینک جڑا جہاز میں بنایا ہے انہوں تے اللہ پاک بھی ماذ اللہ ڈبو نہیں سکدا رب نے پہلے سفر دے اندر ان ڈبو کے غرق کر دیتا ہے اے دوویں باپ بیٹا 30 کروڑ روپیہ لا کے تے انہوں جناب ٹکٹاں خرید کے تے انہوں ویکھن واسطے گئے نے اور سونے عبرت والی جگہ نو ویکھی دا نہیں میرے محبوب پیغمبر نے صحابہ نو ایک دن فرمایا میرے صحابہ کو جلدی نکلو ایتھے پہلیاں قوماں تے عذاب آیا ہے اور سونے ویکھنا ہی تے عبرت پکڑنیاں تے قبراں نو ویکھ لے جنہ بندیاں دا دنیا تے توتی بولدا سی جڑے بندے اپنے کپڑیاں تے مٹی بھی نہیں سن پین دیندے اج انہاں دیاں قبراں دے نشان بھی نظر نہیں آندے اے سونیا تو سونا میں تے میں تیرے سون نو کی کراں ایتھے نبی یوسف خوبصورت دنیا چھوڑ کے ٹر گئے نے اوے جوانا کہ آ تیرا حسن نبی یوسف تے حسن دا مقابلہ تے نہیں کر سکدا سونیا اس واسطے پیغمبر دی شفاعت چاہنا ہے آ 4-5 کم کر اللہ جدوں آخری آوے ساللہ پڑھا لا الہ شیخ القرآن خطیب پاکستان مولانا محمد حسین شوہپری صاحب مستجاب الدعوات بندے سن اور بابا جی دے نال میں جاندا رہا تے انہاں نے نا نبی پاک انج تخیل پیش کرنا ہن جمعے دی گھڑیاں لویندے ہو تسی کیونکہ جمعے دا ٹائم ہی مک گیا ہے تے میری بھی انی دیر تک میرا بھی مچ نہیں مریندا جنی دیر تک میں سونے دی شان اے جڑی بابا جی دی زبانوں نکلی ہے اے لو سن لو تے دعا کرو پتہ نہیں دوبارہ ملاقات ہونی ہے کہ نہیں ہونی اللہ بھائی عمر دی محنت نو حاجی عثمان و دیگر انہاں دے والد محترم تسی سارے اللہ سانو سارے نو معاف کر دے اللہ دلاں نو صاف کر دے بابا جی کہندے نے انج میں کھڑا ہوواں گا حوضے کوثر دے انج نبی پاک کھڑے ہون گے انہاں تخیل پیش کیتا نال پیار دے کول بٹھان مینوں سبحان اللہ تے کہن حسین پیت میں پلان والا او تے بج گئی تے ٹھنڈ پئی وچ سینے تے مل پیائی قرآن سنان والا او تقدیر میری چمک اٹھی کتھے میں او کتھے او شان والا تے حسین رج رج ویغ رسول سونا فرماندے نے نبی پاک میں نو کہن گے جس نبی دی شان بیان کر دے رہے ہو ویکھو سامنے جے سونے نبی حسین رج رج ویغ رسول سونا ناڑے پڑھ سبحان بنان والا دعائے اللہ عمل دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ